مسلمانیاں سور کے اندر ضرور پڑ بی بی تسی تے کائنات دے خالق دے گھر چلا دے سنت تے خوراک لاگو نہیں کھاون تے تعلیم امت واسطے نہ کھاون تے نہ ضرورت نہیں تسی کی کھاندے پیندے ہو جملہ آ کے میں فیصلہ کر لگا میں پورا حصہ پڑھا یا ہو جی دال لے لو کے تے مجلس پڑھ کے لگا جاوا بی بی پاک دروازے تے ہاتھ رکھیا ایک وقت بھی بولے تے مہرانیاں تے مخدومہ فرمایا سن سلمان جب فجر کی نماز سے فارغ ہو کر میں اپنی رضا سے بطول کی نلین صاف کرتی ہوں تب میں رزق اور دین سے بے نیاز ہو جاتی ہے علی کے سامنے گیا علی
فدائیں تیری روح تے فضا کلم تے نہیں کیتا سلمان ساری گل سنائی میری توقع تو تسی زیادہ دعا چ فرمائی ختم کریم لے علی سلمان دا حق لے اس دروازے تے لیا کے کھلاریا جتھے سلمان سلمان بنیا ہے علی اندر داخل مالک ایک آواز نظر کی آواز بلند کی فرمایا بہن فضا اگو آواز آئی جی امام زمانہ پیچھے نشان ہوتا ہے یارہ محرم تو لے
اپنے زانوں تے رکھ کے سر تو چادر لا کے دھوڑ پوچھ کے آتی
مردان دا ہے تو مزدوراں دا مرد گھوڑیاں تے بنو حاجم دے مزدوراں پیدل مزدوراں دے جھرمٹ دے وچ شبیر دی 7 سال دی بڈڑی تھی دو سوٹیاں دی دیکھ تے میرے دادا استاد پیر سید ریاض حسین شمول چلے اسی کیونکہ استاد ہوں تو میں پیر رضا بادشاہ تو بدمون دی کیفیت سنی آئی او انہاں دے نام نال پڑھدے ہاں کیونکہ بزرگاں تو مضمون دا حصہ جڑا میں پڑھدا کروتا تے رات تے بیٹھا ہی غیرت اللہ رکھ روتا سچے پاسے نال ہائی 5 سال دا منڈڑا او رات رو رو کے منڈڑا ہو گیا او رات پوج پوج کے منڈڑا میرا بھی تیرے سے سلام ہوئے اس اشارے دے وچ بڑا قربت ہے مسائل
کر کے ڈبی ہے بیوی، اس طریقے نال غلہ مار کے لگی ہے۔